بس وہ ہیں پھر اس کے بعد کیا کہیے. کہا ہے کس نے کہ امام الانبیاء نہ کہو. کہا ہے کس نے کہ سرتاج اولیاء نہ کہو. یہی ہے فلسفہ قل انما انا بشر کا. خدا کے بعد سبھی کچھ کہو مگر خدا نہ کہو. شریعت کا ہے یہ اسرار کہ ختم الانبیاء کہیے. محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے. جب ان کا ذکر ہو دنیا سراپا گوش بن جائے. جب ان کا نام آئے مرحبا صلی علی کہیے. سارے حضرات ثواب دیے نال آواز بلند نماز والا درود شریف تلاوت فرما لو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. تو آپ کو شاید معلوم ہو سی کہ فرانس والے بدبختہ نے ساڑھے نبی پاک علیہ السلام دی شان گستاخی کرتے نبی سے دا دل دکھائے. تساں دوستاں دی خدمت اے گزارش ہے کہ بلند آواز نال پڑھتے محمد عربی دا دل روزے دے اندر خوش کر دے. بلند آواز نال پڑھو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. گرامی قدر واجب الاحترام سامعین کرام، دوستو، بزرگوں، بھائیوں، عزیز بچے اور عزت والیاں میریاں پردہ نشین ماواں بہناں بیٹیاں، سیرت النبی اور محبت رسول دے حوالے نال اج دا اے پروگرام قاری صاحب اور حاجی صاحب نے ترتیب دیتا. مہمان علماء کرام الحمدللہ تشریف لے آ چکے. میرے تو پہلے مولانا محمد صدیق صاحب نے اپنے خیالات دا اظہار کیتا. میرے بعد بھی بہت بڑے میاناز علماء بالخصوص حضرت مولانا حبیب الرحمن صاحب، حبیب اللہ صاحب علی پور والے، اور پیر طریقت استاد العلماء شیخ الحدیث حضرت مولانا السید مفتی محمد مظہر شاہ صاحب دامت برکاتہم العالیہ. انشاءاللہ ان حضرات دے بیان حسن میری تواری ملاقات اکثر علاقے دے اندر ہوندی رہندی ہے. میں کوئی زیادہ لمبی گفتگو نہیں کرنی، صرف قاری صاحب دے حکم دے مطابق آدھا گھنٹہ انشاءاللہ میں گال کرے سا، جہاں دے جو تقریباً کچھ وقت گزر گئی ہے، کچھ باقی ہے. میں تمہارے سامنے جو گال عرض کرنا چاہتا ہوں یہ ہے کہ اللہ رب العالمین نے قرآن پاک وچ سارے پیغمبر آمنہ دلال محبوب رب ذوالجلال جناب محمد الرسول اللہ بلند آواز نال صلی اللہ نے اس تو تھوڑا اچھا صلی اللہ، اس تو ایک انچ مزید آواز اچھی بنے صلی اللہ علیہ وسلم دے 4 حق قرآن پاک وچ اون آیت کریمہ دے اندر ذکر فرمائن جیڑی میں تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے. اون آیت کریمہ وچ نبی پاک علیہ السلام دے اللہ پاک نے کتنے حق دسین؟ 4. سارے بولے سو کتنے؟ 4. اور پھر اون دے بعد اللہ پاک نے جیڑا بندہ حضور سین دے 4 حق ادا کرے اللہ پاک نے بل اون دا نتیجہ تے انعام ذکر فرمائے. بس میں اجمالاً اختصاراً ایو گال تو دی خدمت عرض کرنی ہے. پہلا حق نبی پاک علیہ السلام دا اللہ سین دے سیف الذین آمنوا بہی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دوتے ایمان گھننا ہو. آپ سارا دا ایمان ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم سچے بھی ہن تے ساری کائنات تو اعلیٰ تے افضل بھی ہن. سارے آکو نبی پاک علیہ السلام سارے جہان تو اعلیٰ تے افضل.
نبی سائیں دا پہلا حق ہے کہ بندہ نبی پاک علیہ السلام تے ایمان کرنا وے. ساڈا عقیدہ ہے کہ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم جو کچھ اللہ کلو لے تے ہے وہ سارا حق ہے اور سچ ہے. وہ سارا حق ہے اور سچ ہے. نمبر 2 قرآن نے فرمایا وَعَزَّرُوهُ, اس نبی دے نال سب تو زیادہ محبت کرو. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی ایک گال ارشاد فرمائی کہ جب تک میں ساری کائنات تو زیادہ تواڈے دلاں وچ محبوب نہ ہواں اس وقت تک تواڈا ایمان مکمل ہو نہیں سکدا. ہی واسطے آکھن والے آکھے نا محمد کی محبت دین حق کی شرط اول ہے. محمد کی محبت دین حق کی شرط اول ہے. اگر ہے اس میں کچھ خامی تو سب کچھ نامکمل ہے. اللہ پاک آپ سارا کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سچی محبت نصیب فرماوے. آپ لوگ تو نبی علیہ السلام دی محبت دے مکلف ہیں. سارے اتے شریعت دا حکم ہے, اللہ دا اے حکم ہے, نبی علیہ السلام دا فرمان ہے جو اسا نبی پاک علیہ السلام نال سارے جہان تو زیادہ محبت کروں. اسا دا انسان ہے, ساڈا ایمان مکمل نہیں ہو سکتا جب تک اسا نبی پاک علیہ السلام نال سارے جہان تو زیادہ محبت نہ کرو. حتیٰ کہ نبی سے خود فرمایا اپنی اولاد تو, اپنے پیو ماں تو, والناس اجمعین سارے انسانوں تو زیادہ محبت نبی پاک علیہ السلام دے نال ہو سی تو بندہ ایماندار ہے, کامل ایمان والا, ورنہ ایمان نہ کیسے. اللہ پاک آپ سارا کو نبی پاک علیہ السلام دی سچی اور پکی محبت نصیب فرمائے. میں عرض کی تھی آپ تا مسلمان ہیں, آپ انسان ہیں, اپنا ایمان اور ساری انسانیت دی تکمیل نبی سینال محبت دے بغیر نہیں ہوندی. میں تو روایات پڑھتے حیران تھی نا کہ بے جان چیزاں, بے زبان چیزاں بھی نبی پاک علیہ السلام نال محبت کریندیاں نظر آندیاں. بخاری شریف دی حدیث ہے, بار بار امام بخاری رحمت اللہ علیہ نے وہ نقل کیتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک سفر تو واپس پہ آندن. رستے دے اندر نبی پاک علیہ السلام جلے مدینہ پاک دے قریب پہنچن تا مدینہ پاک دے اود پہاڑ بڑا مشہور پہاڑ ہے, بڑا لمبا چوڑا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جب نگاہ این اود پہاڑ تے پئی تو نبی علیہ السلام نے ایک بڑی تاریخ ساز گال ارشاد فرمائی. فرمایا ھذا احد وفی روایت ھذا جبل یحبنا ونحبہ. اے اود پہاڑے اور اے او خوش قسمت پہاڑے کہ جیڑا پہاڑ میں محمد عربی نال محبت کرنے دے تے میں اللہ دا نبی اود پہاڑ نال محبت کرے نا. پہاڑ اور پتھر اللہ دے نبی نال محبت کریں, جانور نبی سے نال محبت کریں, درخت نبی سے نال محبت کریں, بلکہ میرا ایمان ہے جو کائنات دی ہر چیز محمد عربی نال محبت کریں دی. تو ساکھ سو بھئی پتھر تے پہاڑ نبی سے نال محبت کی میں کریں دیا نو تا پہاڑے بے جانے بے زبانے. لیکن میرے بھائیو اے سوال سارے ذہن تا آدھا جو اسا نبی پاک علیہ السلام دی صحیح عظمت کو سمجھا نہیں. سارا ایمان عقیدہ ہے جو نبی پاک علیہ السلام دے سامنے جڑے ویلے کوئی شے ہویا, کوئی بے زبان نہ رہندا, کوئی بے جان نہ رہندا. اللہ دے نبی بے جان چیز نال گال کیتی ہے, او بے جان چیز نبی سائیں کو جواب کھڑی دیندی ہے. اللہ دے نبی نے بے جان چیز نال کلام فرمائے, او بے جان چیز بھی محمد عربی نال گال بات کریں دی نظر آندی ہے. امام غزالی رحمت اللہ علیہ نے ایک بڑی پیاری حدیث نقل فرمائی ہے. آدن نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دفعہ مدینہ پاک تو باہر نکلن, اللہ دے نبی میں ویندے پیانے کہ جا تو سائیں دا گزر ہوئے, اللہ دے نبی ڈٹھے جو کہ پتھر ہے جڑا زارو قطار روندا پی, پتھر روندا پی. اللہ دے نبی اتھے ہی کھڑ گئے, سائیں فرمایا ما یبکی کا یا حجر, پتھر خیر تے کیوں پیا رونے. اے پتھر عرض کریں دے یا رسول اللہ مہی جاتے ہم تے توڑا ایک صحابی تھوں گزرے تے اللہ دا قرآن پڑھدا ہویا گزرے. او میرے روشن ضمیر محترم سامعین, او کتنا سوہنا وقت آ کہ مسلمان چل دے پھر دے اللہ دا قرآن پڑھ دے ان. ہون دے حالات میرے توڑے سامنے جتھو جو گزرو تھوں گانے بجانے دی آوازے. اللہ سکو وہ قرآن دی تلاوت دے ذوق والا زمانہ دوبارہ نصیب فرمامن. ہون تا جناب گھر گھر دے وچوں گانے بجانے دی آواز, ہر دکان وچوں گانے بجانے دی آواز, بازار گلی محلے ریہڑی ٹریکٹر ہر چیز تو گانے بجانے دی آواز.
میں درد دل اپنا بیان کرتے گال بھی آکھاں جو ہون تا ساری مسجد بھی گانے بجان دی آواز تو محفوظ نہیں رہ گئی. بڑی قسمت دے نال بندہ اللہ دے گھر مسجد آ حاضری دیندا ہے. ایڈو جناب اے سر سجدے وچ رکھتے سبحان ربی الاعلی پیا پڑھدا ہوندا تے ہی دے سینے دے کولو جیب دے وچوں موبائل دے وچوں گانے بجانے دی آوازاں پیاں وجدیاں ہوندیاں. اے ہنے تھے میرے بیٹھے بھی 2 دفعہ گانے بجانے دی آواز مسجد وجی ہے نہیں وجی تساں نہیں سنی ہے. میں سچ بیٹھا آدا یا غلط بیٹھا آدا؟ جڑے ویلے ساڈے گھر محفوظ نہیں ساڈیاں مسجداں محفوظ نہیں گانے بجانے دی آواز مسجداں تک پہنچ گئی. اللہ دی رحمتاں دا سا کیا انتظار کرو خدا دے عذاب نہ آمن تا کیا ہو گئے. او وقت آئی کہ مسلمان چل دے پھر دے اللہ دے قرآن کو پڑھ دے ہیں. مرد کیا میں تا عورتاں دے حالات پڑھتے حیران تھی گیا. ایک صحابیہ بھئی صحابیہ دے گھر گئی روٹیاں پکاون واسطے. میری ماں بہن بیٹی تو بھی سن تو گھر دے اندر صرف گھر دے کام کاج کرن واسطے پیدا نہیں تھئی گھر دا نظام سنبھالن واسطے پیدا نہیں تھئی. تائیں قبر بننا ہے تائیں کل قیامت نہیں اللہ کو بھی منہ لکھاونا ہے محمد عربی دے سامنے بھی پیش ہونا ہے. تو بھی آخرت دی تیاری کر. بی بی گئی ہے بھئی بی بی دے گھر روٹیاں پکاون واسطے. دیہاتاں دے اندر رواج ہوندا ہے کئی شہراں دے اندر بھی بے تکلفی ہوے تا بیبیاں چلیاں ویندیاں بے گھر دے اندر روٹی پکاون واسطے. اے بی بی گئی ہے اون دے گھر روٹیاں پکاون واسطے اون دے تنور دے اندر اگ کچھ پئی ہے کچھ تنور گرم آئی ای اپنے لکڑیاں پاتی ہیں لیکن حال احوال مختصر جا بناون دے بعد اپنے کم لگ گئی ہے. بی بی دا تنور گرم ہو گئی ہے بل پیڑے بنائے سی بت روٹیاں تھپیاں سی روٹیاں پک گئی ہیں ساریاں چاہتے سر تے رکھتے ہاتھ چھنڈے تے آدھی لے بی بی تیرا تنور فارغ ہو گیا میری روٹیاں پک گئیاں الحمدللہ تیرے تنور تے کھڑے کھڑے میرے 3 سپارے قرآن دی تلاوت مکمل ہو گئی. اللہ میری ماں بہن دھی کو اے ذوق قرآن دی تلاوت والا نصیب فرماوے. ایک وقت لوگ چل دے پھر دے اللہ دا قرآن پڑھ دے ہاں. میں عرض پیا کرے نا جو پتھر عرض کریں دے یا رسول اللہ میں ہی جاتے ہم تو رسا بھی گزرائی تھا اللہ دا قرآن پڑھ دے ہویا کیا دا ویندہ کیا پڑھ دا ویندہ پڑھ دا ویندہ یا ایوہ الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. یہ آیت بڑی لمبی تفسیر بڑی لمبی لیکن میں اپنے مقصد دی وچوں گال عرض کراں. اللہ دے قرآن دی اے آیت اندہ پہلا جملہ یاد ہے او ایمان والو آپ سارے ایمان والے ہیں نا اے ایمان والو قو انفسکم و اہلیکم نارا اپنے آپ کو بھی اگ تو بچاؤ و اہلیکم اپنے گھر والا کو اپنے تعلق داراں کو انہاں کو بھی اگ تو بچاؤ. کیڑی اگ فرمایا وقودها الناس والحجارہ او اگ جیندہ بالن یا انسان ہو سن یا بد نصیب پتھر ہو سن. آج تب بھا بلے نے نا بالن لکڑی ہیں لیکن قرآن آدھا ہے کہ او آگے جیندہ بالن یا انسان ہو سن یا پتھر ہو سن. او پتھر عرض کریں دا یا رسول اللہ میں جس نیندہ اے سنے کہ بعض بد نصیب پتھر بھی جہنم دی اگ دا ایندھن تے بالن بن سن میرے اتے خوف دا اتنا غلبہ ہوئے کہ ہوں ڈھی تو لے تے این وقت تک میری ہنجو تے آنسو نہیں رکے مسلسل اکھی چو ہنجو چل دیا پئین. یہ پتھر ہے اسا دیکھو بے زبان تے بے جانا دیں لیکن آمنہ دے لال دے سامنے دیکھو اپنا دکھڑا سناتے اللہ دے نبی دے سامنے اپنا رومنا سناتے اپنی کیویں نجات پیا کر ویندے. اور ایک اسا مسلمان زندگی گزر گئی ٹنگا قبر دے اندر لٹک چکی ہیں موت آمن والی ہے قبر دی زندگی قریب ہے لیکن تواکو ساکو جہنم تو بچن دا خوف نہیں آدھا جہنم تو بچن والے اعمال کانڈی توفیق نہیں ہوں دی گناہوں تو بچن والے گناہوں تو اسا بچن واسے تیار نہیں. لیکن اے بھی یاد رکھا ہے ساری انگلی ایک ہاتھ دیاں برابر نہیں تو سارے انسان ہی برابر نہیں. میں پڑھتے بڑا حیران ہویا نبی پاک علیہ السلام دے خاندان دا چشم و چراغے دنیا کو اج امام زین العابدین رحمت اللہ علیہ دے نال جان دیے. امام زین العابدین رحمت اللہ علیہ ایو کلیاں جڑے کربلا دے وچوں ای خاندان دے فرد بچتے آئے. ایک دفعہ 4 سال دی عمر دے اندر اپنی بستی اپنے شہر اپنے گلی محلے دے اندر کھڑن نال ہم عمر بچے اخروٹ کھڑے کھیت دن جی میں ساڑے کول بال یا پیسے کھیت دن یا گولیاں کھیت دن. اے 4 سالہ معصوم بچہ گلی دے اندر کھڑتے روندہ کھڑے
ایک بندہ اتوں گزرا مسلمان محب اہل بیت، اون ڈٹھا بھئی خاندان رسول دا چشم و چراغ، سارے گھر والے کربلا دی نظر ہو گئے، مرد حضرات یہ بچہ بیچارہ روندا کھڑے، دل دے اندر خیال ہے جو ہم عمر بچے 5-5 ڈاڑا سال دے اخروٹ کھڑے کھیت دن، اندے کول شاید پیسے نہ ہو سن اخروٹ گھنن واسطے، کھیڈن جو کی ہمت نہیں، اے بیچارہ شاید ہی واسطے کھڑا روندا ہے۔ او گیا پا ادھ کلو اخروٹ دکان تو گھنتے آتے 4 سالہ معصوم بچے امام زین العابدین رحمت اللہ علیہ کو پیش کیتے، کہنے لگا بیٹا تو خاندان دا چشم و چراغیں، جیندرال محبت کرنا سارے ایمان دی مجبوری ہے، اہل بیت محبت بغیر بندے دا ایمان مکمل نہیں تھی دا، تیرے نال محبت رکھنا سارے ایمان دی مجبوری اور ضرورت ہے، تیرا رونا میں کلو برداشت نہیں، اے لے اخروٹ گن انہا بچہ نرال کھیرتے بل میں کو مسکراتے دکھا، جی میں تکو روندہ دیٹھے ہوں میں تکو کھلدہ دیکھا، وقت میں ویسا ہی تھوں۔ اور 4 سالہ معصوم بچہ ہے، ان دا جواب سنو، بل اسا اپنے گریبانے جھاتی مارتے دیکھو اسا کیا پر زندگی گزرے نے۔ 4 سالہ معصوم بچہ روتے آدھے چاچا جان تو غلط سمجھے جو میں شاید این واسے پیا رونا جو میرے کول کھیڑن واسے اخروٹ نہیں، اس واسطے جو اسا تائیں دنیا تے کھیڑن واسطے پیدا ہی نہیں تھے بلکہ اسا تائیں دنیا تے اللہ دی عبادت واسطے پیدا تھے۔ وما خلقت الجن والانس الا ليعبدون، اللہ پاک نے انسان تے جن دی تخلیق دا مقصد ایو پیدا فرمایا جو صرف اور صرف ایک اللہ وحدہ لا شریک دی عبادت۔ او نوجوانو اے جوانی اللہ تعالیٰ تے کھیل کود دا زمانہ نہیں بلکہ اے جوانی دا زمانہ تا حقیقت اللہ دی عبادت دا سیزن تے موسم دا زمانہ ہے، اللہ ہر جوان کو اپنی عبادت کرن دی توفیق عطا فرماویں۔ اے 4 سالہ معصوم بچہ روتے آدھا ہے بابا میں ای واسطے نہیں پیا روندا جو کھیڑن واسطے اخروٹ نہیں، کیونکہ اسا دنیا تے کھیڑن واسطے نہیں ہے بلکہ اللہ دی عبادت واسطے پیدا تھے۔ او بزرگ آدھا ہے بابا اگر تو این واسطے نہیں پیا روندا بل میں کو دسا نہ تیرے رومن دی وجہ کیا ہے۔ او 4 سالہ معصوم بچہ بڑی سونی گال آدھا ہے اللہ کرے میں کو تو کو گال سمجھ آ ونے۔ او 4 سالہ معصوم بچہ آدھا ہے بابا میں دنیا دے کو اصول ڈٹھے تے گھبرا گیا ڈر گیا ہی واسطے میں کو رومن آ گئے۔ بیٹا او کیا 4 سالہ معصوم بچہ آدھا ہے بابا میں دنیا دے اندر کئی دفعہ ڈٹھا ہے لوگ جڑے ویلے لکڑیاں کو اگ لاویں، موٹیاں لکڑیاں کو اگ لاویں تو اگ بڑی مشکل لگ دیئے، موٹی لکڑ کو اگ جلدی نہیں لگ دی۔ میں ڈٹھا ہے گھر دے اندر بھی باہر بھی تجربہ کیتا ہے، لوگ پہلے چھوٹے چھوٹیاں لکڑیاں تے چھوٹیاں تریمبوں تے ککھاں کو اگ لیندیں، جلے انہاں ککھاں تے چھوٹیاں لکڑیاں کو اگ لگ ونے ول نال موٹی لکڑ کو لاویں تو بڑی آسانی نال کو اگ لگ ویں دیئے۔ بابا میں دنیا دا ایو اصول تے دیکھتے ڈر گیا تے گھبرا گیا، کل قیامت دنی اللہ جہنم دی بھا کو بھڑکامن واسطے بڑے کافراں تے بڑے مجرماں کو بھا لاون تو پہلے کتے چھوٹے بالا کو پہلے بھا لاویں، انہاں بدنصیب بالا وچ میڈا بھی نہ آ گیا ہووے ہی واسطے میں کو رومن آ گئے۔ یہ تا 4 سال دا معصوم بالے این خاندان دے بڑے حضرات دے خوف خدا دا کیا عالم ہو سی، اللہ انہ دے این خوف خدا دا کوئی ذرہ آپا کوئی نصیب فرما دے۔ علماء تشریف فرمائیں تفسیر جلالین شریف ساری درس نظامی دی بڑی مارکت الآرا کتاب ہے۔ ایک وقت ایسا آیا کہ شاہ صاحب تے میں وہ کتاب کٹھے ایسا پڑھائی خیر علوم دے وچ، ایک حصہ انہ دے کولات کچھ اور ایک حصہ میرے کولائی۔ اون تفسیر جلالین شریف دے پہلے سپارے دے حاشے وچ لکھا ہے کہ اللہ رب العالمین نے جس وقت سیدنا حضرت آدم علیہ السلام کو پیدا کرنے کا ارادہ فرمایا اور اللہ پاک نے فرشتہ کو حکم دیتا کہ زمین تو وہاں کچھ مٹی لے آؤ، فرشتہ مٹی لمن واسطے آیا تو زمین نے فرشتے کو پوچھا کہ اللہ پاک دی بارگاہ میری طرف التماس کرتے، اللہ کو پوچھ اللہ پاک میرے کو مٹی دا کچھ حصہ الگ تے جدا کرتے کیا کرے سو۔ اللہ رب العالمین نے فرشتے کو دسایا، فرشتے نے واپسی زمین کو دسایا کہ اللہ پاک تیرے کچھ حصے کو الگ کرتے ایک انسان بنے سن۔ توجہ ہے اللہ پاک ان مٹی دے وچوں کیا بنے سن؟ انسان بنے سن۔ وہ تو زمین نے پوچھا کہ اللہ پاک اس انسان دا انجام کیا ہو سی؟ اللہ رب العالمین نے فرمایا جیڑا میری عبادت کرتے میں رب کو راضی کرتے ایسے کو جنت عطا کرے سا،
اور جڑا میری نافرمانی کرتے آسی او کو ہمیشہ جہنم دے عذاب وچ مبتلا کرے ساں۔ تفسیر جلالین شریف دے حاشیے وچ لکھا ہے کہ جڑے ویلے زمین نے اے سنا کہ میرے جو پیدا تھیون والا انسان بد نصیب، کچھ انسان ایسے بھی ہوسن جڑے جہنم دی بھائے سڑسن انجام کار، زمین نے ہوں ویلے رونا شروع کیتا۔ علماء لکھتے ہیں او زمین ہی ڈر دے مارے اج تک روندی پئی ہے کہ شاید میرے جو پیدا تھیون والا کوئی انسان جہنم دی آگے پہ سڑدا ہوسی۔ یہ زمین ہے جندے جو سا پیدا تھے، اور سارا حال ہے کہ اساں گناہ کرتے شرماندے بھی نہیں، اللہ کو معافی منگدے بھی نہیں۔ نبی پاک علیہ السلام نے بڑا سونا وظیفہ رسایا۔ نبی صحیح فرمایا جڑا بندہ 3 دفعہ اللہ کو جنت دا سوال کرے، اللہ میں دعا کرے سا تسا آمین کہے، اللہ سکو جنت نصیب فرما، اللہ سکو جنت نصیب فرما، اللہ سکو جنت نصیب فرما۔ نبی صحیح فرمایا جنت خود اللہ دی بارگاہ وچ عرض کردی اللہ این بندے کو میرے اندر داخلہ نصیب فرما دے۔ والبئی دعا نبی سے فرمائی ہی حدیث ہے جڑا بندہ آیا کہ اللہ سکو جہنم دی اگ تو نجات نصیب فرما، آکو آمین۔ اللہ سکو جہنم دی اگ تو نجات نصیب فرما، اللہ سکو جہنم دی بھا تو بچا۔ نبی سے فرمایا جہنم خدا دی اللہ این بندے کو میرے کو پناہ نصیب فرما دے۔ کتنا آسان عمل ہے، اللہ سکو کرن دی توفیق عطا فرماویں۔ میں عرض بیٹھا کریں دا جو امام الانبیاء پتھر دے سر تے کھڑن تے پوچھنا فرمائے نے کیوں پیارو نے؟ وہ پتھر عرض کہندے یا رسول اللہ ہی واسے پیارونا جو تواڈے صحابی کلو قرآن سنے وہ پڑھدا ویندا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ۔ بعض بد نصیب پتھر بھی جہنم دی اگ دا ایندھن تے بالون بنسن۔ یا رسول اللہ ایو سن تے میں کو روون آ گئے۔ اللہ دے نبی نے اٹھائیں کھڑتے اللہ دی بارگاہ وچ میں ہاتھ رحمت والے چاہتے دعا کیتی ہے۔ اللہ دیکھ لوگ تا دیں جو پتھر بے زبان تے بے جانے، لیکن یا اللہ دیکھ تیرا قرآن سنتے پتھر بھی خوف زدہ ہوگی جہنم دے عذاب دے ڈر دا مارا۔ اللہ میں محمد تیرا نبی این پتھر جا کے سفارش کرے نا جو این پتھر کو جہنم دی اگ تو نجات نصیب فرما۔ آمنہ دلال دعا کیتی ہے، اللہ دا ٹیلی فون اللہ دی وہی نبی سائیں دے کول آ گئی، میرا نبی این دے حق وچ دعا کرنا تواڈا کم ہے تے این پتھر کو جہنم دی اگ تو آزاد کر دینا میں اللہ دا کم ہے۔ حدیث بڑی لمبی ہے، امام غزالی رحمت اللہ علیہ لکھا ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سفارش نال اللہ نے پتھر کو جہنم دی بھا تو نجات نصیب فرما دیتی۔ میں نے نگال بیٹھا عرض کرے نام وہ اے ہے کہ ساداتا نبی پاک علیہ السلام نال محبت دا تعلق رکھنا سارے ایمان دی مجبوری ہے، ان دے بغیر سارا ایمان مکمل نہیں ہوتا۔ لیکن بے زبان بے جان چیزاں بھی آمنہ دلال نال محبت کریں دیں جو نبی سے فرمائے اے اود پہاڑے یحبنا ونحبو، اے سارے نال محبت کریں دیتے میں آمنہ دلالی اود پہاڑ نال محبت کرنا۔ اللہ پر سارا کو نبی سے دی محبت کامل نصیب فرماویں۔ نبی سائیں دی محبت دی ویسے تو ہر بندہ گال کریں دے، ہر بندے دا دعوے اسا عاشق رسول ہیں، اسا محب رسول ہیں، لیکن نبی پاک علیہ السلام نے اپنے ایک ارشاد دے اندر اپنی محبت ایک علامت رسائی ہے۔ نبی سائیں فرمایا من احب سنتی فقد احبنی، جے بندے میری سنت نال پیار کیتا اون بندے نے واقعتاً میں محمد الرسول اللہ دے نال پیار کیتا۔ جڑا بندہ نبی سائیں دی سنت تو نفرت کرے کو نبی سائیں نال محبت دا کوئی دعوے دا حق حاصل نہیں۔ نبی سائیں نال محبت دا دعویٰ وہ بندہ کر سکتا ہے جے کو نبی سائیں دی سنت نال پیار ہوئے۔ اللہ سا کو نبی دی ساری سنت نال پیار کر دی توفیق عطا فرماوے۔ اور نبی سائیں فرمائے جڑا بندہ ول جیند نال محبت کرے سی سائیں فرمایا او ہوں دے نال ہو سی، اور فرمایا جڑا بندہ میں محمد عربی دے نال محبت کرے سی قیامت الجار او بندہ میں محمد دے نال ہی جنت وچ ہو سی۔ من احبنی کان معی فی الجنہ، جس بندے کو نبی سائیں نال جنت مل ونے کو بیا کیا چاہیے؟ اللہ پر سارا کو نبی سائیں دی محبت اور نبی سائیں دی محبت دے صدقے جنت وچ حضور دی معیت نصیب فرماویں۔ تو دوسرا کہ نبی علیہ السلام دا کیا ہویا؟ نبی علیہ السلام نال سارے جہان تو زیادہ محبت۔ اور تیسرا اللہ دے قرآن نے نبی سائیں دا بیان کیتا کہ وَنَصَرُوهُ، اس نبی پاک علیہ السلام دی حضور دی زندگی وچ حضور دی مدد کرنا، حضور دے معاملات اور نبی علیہ السلام دے دنیا تو ونجن دے بعد حضور دے دین دی مدد کرنا۔ اور چوتھا قرآن نے دسیا وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ، اللہ پاک نے جڑا نور نبی پاک علیہ السلام دا نازل کیتا او قرآن والا نور
اللہ سے فرمایا جڑا بندہ نبی پاک علیہ السلام دے 4 حق ہی ادا کرے، حضور دے ایمان گناوے، حضور نال سب تو زیادہ محبت کرے، حضور دی اور حضور دے دین دی خدمت اور نصرت کرے اور قرآن دا اتباع کرے، اللہ سے ملک نتیجہ تے انعام ذکر فرمایا اولئک هم المفلحون، اے بندے کامیاب۔ اور کامیابی کیا ہے؟ الیکشن والا دی کامیابی اپنی ہوندی ہے، دکاندار بیشہ کو کامیابی یاد ہے، زراعت پیشہ بیشہ کو کامیابی یاد ہے، مگر قرآن نے کامیابی ایک آکھا ہے کہ من زحزح عن النار وادخل الجنت فقد فاز، جہاں بندہ جہنم تو بچایا گیا، جنت داخل کر دیتا گیا، اے بندہ ہو گیا کامیاب۔ یہ کامیابی ہے یا نہیں؟ دعا کریں جو اللہ پاک آپ سارا کو نبی پاک علیہ السلام دی سنت دا پیار اور حضور علیہ السلام دی اپنی ذات دا پیار، شریعت دا پیار، شریعت دی خدمت اور شریعت دی نصرت کرتے اللہ پا سارا کو دنیا دے اندر بھی کامیابی نصیب فرمامن اور آخرت جی اللہ پا سارا کو کامیابی نال مالا مال فرمامن۔ وما علینا الا البلاغ المبین۔